السلام علیکم، میں تہاڈا شاہ نواز، تسی ویکھدے پئے او پنجابی بول۔ اج دی جیہڑی ایہہ ساڈی ویڈیو ہے، ایہدے اندر ہو سکے تہانوں بڑا شارٹ کر کے سمجھیساں۔ اک واقعہ ہے جی، سرگودھے کول اک پنڈ آ، اوتھے اک بھائی دسدا ہے کہ میرے بھائی صاحب، 100 سال پہلے میں نے اک واقعہ سنایا۔ اوہ واقعہ اس طرح کہ کجھ زمیندار ہن، انہاں مزدور لائے ہوئے نیں کھوہ دی کھدائی واسطے، پانی شانی بھرن واسطے۔ اس دور جیویں نظام ہوندا، اوہ کھدائی کردے پئے ہن تے ایویں نا اک مزدور دا جیہڑا پیر آ، اوہ سلپیا، اوہ وچ لگا گیا تے اتوں تے مٹی لگی گئی، اوہ دبی گیا۔ بندے سمجھیا بھئی ہو سکدا کدے واقعی ہووے، جے وچ دبے ہوندے تے کوئی نشانی مل جاونی آ۔ بہرکیف جیہڑی نشانی آ، اوہ تاں نہ ملی۔ اوہ بندے وگ گئے۔ اوہ جس ٹائم وگ گئے، اوہ تاں وچ ہن دبیتا ہویا۔ ہن دبیتیاں دبیتیاں 35 سال ہو گئے۔ تے 35 سالاں بعد مڑ جیہڑا بندہ اوتھوں دے جیہڑے زمیندار ہن، انہاں اپنی بھوئیں بھانڈا ویچ کے کتے وگ گئے تے پچھوں کنا ہن نا اوہ مڑ بھائی جان مڑ جنہاں لئی آ نا اوہ زمین، انہاں نے کھوہ دی لوڑ آ۔ انہاں آکھیا کہ کوئی مٹی شٹی اس تے دبی ہوئی، اسے نوں تاں کھودیا تے اسے دا کھوہ مڑ تیار کر دیندا کہ جو بڑا بڑا ہے۔ انہاں مٹی کڈھی نا تے مزدوراں نے اک وچوں دھوتی لبھی۔ انہاں آکھیا دھوتی؟ انہاں آکھیا یار پتہ نہیں کی ہوسی۔ مالکاں کول گئے، انہاں آکھیا بھئی ایہہ ویکھو بھئی اسی کھدائی کردے پئے سے، دھوتی ملی ہے وچوں۔ انہاں آکھیا پتہ نہیں، کوئی انسان ہو سکدا، سو مسئلہ ہوندا ہے، تسی بیلچے چھڈ دیو، ہتھ نال شروع کر دیو۔ انہاں آکھیا ٹھیک ہے۔ اوہ بیلچے نال انہاں بڑی احتیاط نال تے ہتھاں نال جیہڑا نا اوہ مٹی شٹی صاف کیتی۔ مٹی جس ٹائم انہاں اوہ مڑ وچوں باہر کڈھی نا تے اوہ اک بندہ وچوں آ گیا تے جیہدی ایہہ ناف تے جیہڑا نا اوہدی ایہہ داڑھی آ، وال سارے، اوہدا منہ ڈھکیا ہویا۔ انہاں آکھیا پتہ نہیں بھوت ہے کیہ، اوہ تاں نس گئے۔ مالک آئے، اس نے اوہدا ہتھ، اوہدے منہ شنہ توں وال ہٹائے تے اوہ تاں کوئی بندہ۔ انہاں آکھیا یار بندہ ہے۔ تے اوہدا ناں آ جی منظور، جیہڑا دبیتا ہویا۔ اوہ وی اک مزدور آ۔ انہاں بابیاں نال، بزرگاں نال گل کیتی بھئی بندہ سانوں ملیا، ہن کی کریے؟ انہاں آکھیا رو وچ لپیٹ دیو تے دودھ دتی رکھو۔ انہاں ہفتہ کن دودھ دتا، ہن کوئی ہوش آیا۔ ہوش جس ٹائم انہوں آیا نا، انہاں پچھیا اس کول گل، اس آکھیا کوئی سال پہلے میں دبی گیا، اس ٹائم میری عمر ہی کوئی 16 اک سال آ، تے ہن تاں 35 سال ہو گئے میرے وچ دبیتے ہوئے۔ تے ایہہ تہاڈے سامنے میری حالت ہے۔ انہاں آکھیا یار 35 سال توں وچ دبیتا رہیا۔ اس آکھیا مینوں ہور تاں کوئی نہیں یاد ہو، بس اتنا اک یاد ہے بھئی جس ٹائم میں وچ ہم نا دبیتا ہویا مٹی دے، تے ہک آندی ہے، مینوں وی نہیں پتہ بھئی جیہڑا نا میں دبیتا ہویا نہیں آ کہ کوئی نہ۔ ہک بس گاں آندی آ دمی نال، اوہ مینوں دودھ دے کے وگ جاندی آ۔ بس مڑ مینوں کوئی نہ پتہ ہوندا، میں اللہ دا شکر کیتی رکھنا۔ تے مینوں تے انہاں 35 سالاں دا کوئی نہیں پتہ لگیا۔ تے بھائی جان مڑ اوتھے آ گئی کہ جو رب دا اک گل بڑی ہوئی ہے نا کہ جیکوں رکھے سائیاں مار سکے نہ کوئی۔ تے جدوں رب دا حکم ہوندا ہے، بندہ اوتوں جیہڑا ہے مر سکدا ہے۔ باقی مڑ تسی ویکھ لیو کہ رب جیہڑا ہے، اوہنوں اتنی مشکلات ہے، 35 سال اپنا رزق دیندا رہیا۔ تے رزق دا جیہڑا ہے، میرے رب وعدہ کیتا ہے۔ باقی ہن ساڈا چینل